یمن دا ایک گورنر جدا نام سی ابرہا. حضرات گرامی اور قدر اس ابرہ نے جدوں ہلاکے فتح کردے کردے طائف پہنچا نا تے اتنا بڑا اے دے نال لشکر کہ جلے ہلاکے دے اندر جانا ہے لوگ انہوں اپنا شہر آپ ہی دے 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 او دے نال لڑائی جھگڑا نہیں کردے. ہلاکے فتح کردے کردے طائف دے اندر پہنچا تے او دی کوشش سی کہ ہن طائف تے بھی قبضہ کیتا جائے, طائف نو بھی فتح کیتا جائے. طائف والے نے آکھیا جے تو ساڈا ایک چھوٹا جا قصبہ علاقہ ہے اگر ادھے تے قبضہ کر بھی لیا فتح کر بھی لیا تو تینوں کچھ نہیں ملن لگا. ہاں اگر تو مکہ المکرمہ چلا جائے اتھے کعبۃ اللہ ہے, اللہ دا گھر بیت اللہ ہے, اللہ دی لوگ عبادت کردے نے, ہر ویلے رب دی بارگاہ سجدے کردے نے. تے جے تو مکہ المکرمہ تے قبضہ کر لے تے این سمجھ پھر سارے مکے والے تیرے قبضے دے اندر آ جان گے, عرب دا تو سردار بن جائے گا. حضرات گرامی اور کہتے ہیں ابرہ ہونے مکہ المکرمہ شریف دے ہوتے حملہ کرنے واسطے تیار ہے. تے مکے دے باہر میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب دے اونٹ پہ چڑھ دے, آپ نے اونٹ پہ چڑھ دے تے ابرہ نے حملہ کیتا, اونٹ ضبط کر لے, اپنی فوج کے اندر تقسیم کر لے. حضرات گرامی اور کہتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان نو خبر ملی اے او میرے نبی دا دادا چہرے تے وجاہت بھی بڑی ہے, بڑے حسن والا, بڑے جمال والا, بڑی پروکار شخصیت سن. ابرہ دلال ملاقات کرنے واسطے گئے تے آپ دا ایک یمنی دوست تھی اس ابرہ دے لشکر فوج دے اندر تے آپ انہوں جا کے فرمان لگے کہ اے میرے اونٹ واپس کر دے ہو. تو وہ یمنی دوست کا عرض کرنے لگا کہ حضور میں تو ہڈی ملاقات ابرہ دے نال کرانا. حضرات گرامی اور قد نبی دا دادا حضرت عبدالمطلب جلے ویلے ابرہ دے سامنے ملاقات واسطے گئے نا تے ابرہ نے اکھ وچ نبی دے دادے دا حسن ویکھیا, نبی دے دادے دا جمال ویکھیا, کمال ویکھیا, ایڈی پروکار شخصیت کہ ابرہ جیسے گورنر نے نبی دے دادے دا اٹھ کے استقبال کیتا, اٹھ کے کھڑا ہو گیا, کہنے لگا حضور تسی کیوں تشریف لے کے آئے؟ حضور دے دادا جان نے فرمایا میں اپنے اونٹ لے واسطے آیا, میرے اونٹ واپس کر دے, میں تو ہڑے کوئی اونٹ واسطے آیا. حضرات گرامی ابرہ نے اونٹ واپس کیتے. اے نبی دے دادا تھوڑے جے ٹورے اگے گئے نا تے ابرہ نے آواز لگا کے عرض کی تھی ذرا گل تے سن جی. آپ نے فرمایا بول کی کہنا ہے؟ کہنے لگا میں حیران ہوں اس بات پہ, میرا خیال سی کہ آپ آئے ہو کہ میں کعبے تے حملہ کرن لگا تے کہ کعبے تے حملہ نہ کر, ساڈا اے عبادت خانہ عبادت گھر ہے, پر حیران نہ تسا کعبے دی گل ہی نہیں کی تھی, تسا فرمایا میرے اونٹ واپس کر دے. کہنے لگا بڑا حیران ہاں, میں آپ دے اونٹوں تو علاوہ بھی آپ نے اونٹ دے دے گا, پر میں نے گل دسو کعبے دا ذکر کیوں نہیں کیا؟ اوے نبی دے دادے نے اس ویلے جڑا جملہ تے جڑا جواب دیتا نا اسلام دے متھے دا جھومر بن گیا. نبی دے دادا اٹھ کے بولے کہ میرے مصطفیٰ دا دادا اٹھ کے فرمان لگے گل سن, اونٹاں دا مالک میں تے کعبے دا مالک رب. بولو سبحان اللہ. اونٹاں دا مالک میں ہاں تے کعبے دا مالک ہے رب. فرمایا میرے اونٹ مینوں دے دے, تو جان تیرا رب جانے, کعبہ جانے تے تیرا رب جانے ہے. ویسے تے سبحان اللہ بن دی سی. حضرات گرامی القدر اے ابرہ نے ہون او دا خیال سی نا کہ میں کعبے تے حملہ کراں گا تے میرا جڑا سب تو بڑا ہاتھی او کعبے نو ایک ٹھوکر مارے گا تے کعبے دی اے گر جائے گی, ہماروں کی گر جائے گی, اتنی مضبوط نہیں. پر جڑے والے کعبے دے قریب آئے نا تے ایک روایت بچ آنا ہے اللہ نے سمندر والوں ایسے پرندے نازل کر دیتے, ایسے پرندے نازل ہو گئے. اور ایک روایت بچ آنا ہے کہ آسمان والوں پرندے آئے. اور آنکھوں کے سبحان اللہ, اور اچھی بات نہ آنکھوں سبحان اللہ. آؤ نوجوانوں علماء فرمانے نے جلے ویلے اپنے ہاتھیاں نو لے کے اگے گیا, اللہ نے آسمان والوں یا سمندر والوں پرندے بھیج دیتے. انہاں پرندیاں دے چونیاں دے اندر بھی پتھر نے, انہاں پرندیاں دے قدماں دے اندر پیراں دے اندر بھی پتھر نے. پتھر سامنے انج نظر آندے نے جویں مسور دی دال دے دانے ہوندے نے, جویں پتھر انہاں دے منہ دے اندر ہوندے نے مسور دی دال ورگے لگدے نے.
پر جدوں پتھر مار دے جدوں پتھر آ کے اور ابرا دیا سنا دے اندر بجدا ہے ایڈا بڑا پتھر نظر آندا ہے پتھر جدوں لگ جاتا ہے اور امام مفسرین فرماتے ہیں اس پتھر تے اس کا پردہ نام بھی لکھیا جاندا ہے پتھر لگدا ہے تے دانے ورگا پر جدوں آ کے بجدا ہے نا تے ایڈا بڑا پتھر بن جاتا ہے